آخری گھڑیاں دی زوجا فرمائے تے ہسنا اے ونجو علماء دا پڑھن علی
بطن اللہ کم مدن پر علی اکیلو سبا صحابی سب پرے حسن حسین ننڈڑا علی ہوریا ہوریا لتو مائے کالن کو پچھا دے قبلا علی چھو لتو جی نکرے جو زہرا میں وزنی کل زمین دے سمارے نبی دے مو کرے جو تو پانا بدائی دے لکڑ بھی اندھلے امے پانا بدائی دے جواد بھی اندھلے امے پانا بدائی دے پاسیروں کی بھگیوں لیکن اے مولا دکھا ان کوئی مجھے کو بھی بدائی دے وہ سولو لیکن مجھے دی جو مسائب ما تبي سيدا